الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم محمد ذكره روح لأنفسنا محمد شكره فرد على الأمم يا رب بالمصطفى بلغ مقاصدنا واغفر لنا ما مضى يا واسع الكرم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کامل آرا رہنما رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي قال الله تبارك وتعالى في شان حبيبي مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما کوئی زبان پہنچ نہ رہے پہلے بندے تو لے کے آخری بندے تک کچھ ہی بات نال الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا الصلاۃ والسلام علیکہ یا سیدی یا جد الحسن والحسین وعلی آلک وصحابک یا سیدی یا خاتم النبیین آقا تیرے آنے سے رنگ بدلا زمانے کا آقا تیرے آنے سے رنگ بدلا زمانے کا ہے بد سے گرا تیری ہر بت خانے کا ہے بد سے گرا تیری
ہر بت خانے کا. اور اللہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی ارشاد فرماتا ہے, سنو گے یہ میرے تھوڑے واسطے وے دھیان نال سننا ہے. وقت 11 بجے تک اسا انشاءاللہ دعا کرنی تے میں انہاں مولویاں وچوں نہیں کہ جدا میک نال نکاح ہو جاندا ہے تے تانوں پتہ ہے جدوں نکاح ہوئی تے پھر ٹوٹنا بڑی مشکل ہے تے میں نکاح نہیں کرنا تے منگنی کر کے چھڈ چھڑا کے نکاح پھر کتے گل ہوے. لیکن سننا تو سا ضرور ہے. اللہ نے نبی پاک کو کی فرمایا, محبوب نا غم کرنا سرے حشر تو امت کا. محبوب نا غم کرنا سرے حشر تو امت کا. علامہ صاحب محشر تو بہانا ہے تیری شان دکھانے کا. محشر تو بہانا ہے تیری شان دکھانے کا. لازمے منانے اللہ نے انہوں نے شانہ کی دیتی ہیں. محبوب جسے چاہے جو چاہے عطا کر دے. محبوب جسے چاہے جو چاہے کہ مختار بنایا ہے تجھے رب نے خزانے کا. مختار بنایا ہے تجھے رب نے خزانے کا. پڑھ لو محبوب جسے چاہے جو چاہے عطا کر دے. مختار بنایا ہے تجھے رب نے خزانے کا. اللہ تبارک و تعالی جل جلالہ و من والہ و اعظم شانہ و اتم برہانہ دی حمد و ثنا بعد. حضور نبی اکرم نور مجسم شفیع معظم تصویر جہاں موسیٰ زمان سیدی سربراہ سیاہ لامکان قائد المرسلین خاتم النبیین اللہ دے پیارے امت دے سہارے اللہ دے محبوب دانے غیوب احمد مجتبی حضور سیدنا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے دربار قربان دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد وارثان محراب منبر احباب دانش و فکر عوامی آل شہرت السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اللہ تعالیٰ دا شکر ہے کہ جس دے فضل اور توفیق نال میں تسی
تیسری سالانہ جشن آمد رحمت للعالمین محفل پاک دے اندر حاضر میرے اسٹیج کی زینت اس علاقے دی جانی پیشانی شخصیت زینت العلماء محسن اہل سنت استاد الحفاظ حضرت علامہ قاری محمد ظہیر احمد رضوی صاحب دامت برکاتہم العالیہ اور صوفی صاحب تشریف فرمان انہوں کی صاحب آندے نے میں نام تے نہیں آؤں دستار انہوں نے پائی ہے میرے نال انہوں دا پیار واوا ہے پر نام ان کو لگیا ہے کہ گجرا والا بھی کافی دیر تو چھڑیا ہے چھٹن تے نہیں ہوندا پر چھڈنا پیندا تو ساڈے آصف بھائی جو استاد بھی تشریف فرمان ہے دستار انہاں بھی پائی ہے تے دستار دا رنگ پھر اپنا ہی جمدا ہے اس محفل پاک دے بانی محفل برادری اکبر جناب محترم محمد آصف مہر صاحب اور انہاں دے برادری اکبر جناب محمد وارث مہر صاحب محمد طارق مہر صاحب اور انہاں دی جڑی ٹیم ہے جناب میاں محمد رزاق مہر صاحب میرے بزرگ جناب صدیق جٹ صاحب اور حافظ صاحب بھائی محمد کوکا صاحب یہ سارے اج دی محفل دے سارے ٹیم نے تے اللہ دا شکر ہے کہ اسی اللہ دے گھر وچ بیٹھے ہیں مرکز ویکھ کے دل خوش ہویا ہے ہر سال آنے ہیں تے کوئی نواں ہی کام نظر آتا ہے ہر سال آنے ہیں کوئی نواں کام نظر آتا ہے جگمگ کرتی مسجد نظر آتی کلیجے ٹھنڈ پہندی ہے مینوں علامہ صاحب نے تھانوں دسیا کہ میں جدوں گجراں دے وچ پڑھدا ساں تے اودوں میں تے ڈیوٹی کردا ساں تواڈے گجراں دے وچ اینا محلیاں دے وچ میں ٹوڑدا لنگدا ہوندا ساں تے عصر دی نماز دا ٹائم ہوندا سی ایتھے ہی پڑھنا چھوٹی ساری مسجد ہوندی سی تے ویکھدیاں اللہ نے مرکز بنایا ہے تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث پاک ہے جڑا بندہ دنیا دے قوصلے جنہ اللہ دا گھر بنائے گا اللہ دے بدلے وچ اونوں جنت وچ محل عطا فرمائے گا تے تساں تے بنا ہی مرکز چھڈیا ہے اللہ تانوں تاج پورے والےاں نوں ساری زندگی کسے دا محتاج نہ کرے تے جننے آئے ہو صادق روڈ تو میرے بیلی آئے نے اور ڈیفنس روڈ تو بھی میرے یار دوست آئے نے علی جی ٹون تو بھی میرے چھان والے آئے نے جنوں پتہ لگ گیا کہ اج ساڈے گاری صاحب نے ہونا وہ آئے نے اللہ انہاں دیاں محبتاں نوں سلامت رکھے تے دارین دیاں نہ ختم ہون والیاں نعمتاں عطا فرمائے جے کراں تعارف بیان دے وقت لنگ جانا ہے اساں جلدی اپنی گفتگو نوں مکمل کرنا ہے میرے پلے وچ کوئی دل چار سفارشاں پل کے جڑیاں مینوں فرمائشاں کیتیاں گئیاں نے میں وہی پڑھنیاں نے علامہ صاحب نے تو میں تقریر اج کوئی نویں سناونی سی پر کی کریے جتھے جانے پر محفلاں آ جاندیاں تو جنہاں دے پھر پرونے بنی انہاں دی مننی بھی پیندی ہے ایتھے میں آنا وا ہم تم ہیں اور تم ہم ہو ایتھے رولا کوئی نہیں تم ہم ہو ہم تم ہیں یعنی آنکھوں میں اشارے ہو گئے تم ہمارے ہم تمہارے ہو گئے رولا ہی مکا چھڑیا ہے تو بعد گل کوئی نہیں بلا تخیر وقت دامن میں گنجائش نہیں میں اپنی گفتگو کا آغاز کرنا ہے ایک پڑھنا غوث پاک دا میلاد یعنی غوث پاک نے جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد پڑھے وہ پڑھنا ہے ایک حضرت داعیہ کلوی دا واقعہ پڑھنا ہے تو تیسرا عاشقان امام حضرت سیدنا بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ دا قبول اسلام پڑھنا ہے تو یہ انہی کہ سبحان اللہ کو میں بلا تخیل اپنی تقریر شروع کر رہا ہوں مجمع بھی چنگا ہو گیا بڑی ٹینشن سی حالات ملک دے ٹھیک نہیں پہلے تے جھولی چوک کے دعا کرنا یا اللہ ساڈے ملک نو امن دا گہوارہ بنا بڑا دکھ لگدا ہے علامہ صاحب ٹھیک پہ آندے سن کہ میرا خدا جاندا ہے یا میں جاندا میں آصف صاحب نے نہیں دسیا میں اج آیا کیویں پہلے دس کے پھر کتے اور اوتھوں پھر اور کتے اور میں کہا بھاویں اج ٹوڑدا بھی جانا پوے نہ تے محفل وچ جانا ہی جانا ہے میں بڑی مشکل آیا
انہاں دیاں محبتاں نے اور عشق تو بلا تخیر اپنی گفتگو کا آغاز کرنا اللہ نے پورا قرآن الف تو لے کے والناس دی سین تک میرے تواڈے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی نعت بنا کے کر لیا ہے. نعت تعریف نو کیا جاندا ہے, نعت صفت نو کیا جاندا ہے. تے میرے کو لیا نہیں جانا جڑا بندہ اس سے بیٹھ کے نعت پڑھ کے گیا جدا نام سی عبید رضا قادری اتاری یارا دنیا تے انج دے نعت ہاں اج چراغ لے کے نبی تے نہیں لبدے. تانوں لونڈ لبن گے جنہاں دے چہرے تے داڑھی نہیں ہوے, تانوں او لبن گے جنہاں دے سوٹ تنگ ہون گے, جنہاں نے صرف نعت خانی نو کاروبار بنایا ہے. لیکن نعت خانی اصل چیز ہے سر تے امامہ ہوئے جڑے تے نبی پاک دی سنت ہوئے تے پنجا پنج وقت دا نمازی ہوئے. تے میرا انہاں نعت خانہ تے انہاں کاریاں دے نال وائے مینوں بڑے لوکی آندے نے تانوں کوئی ہور نہیں لبدا. میں کہا کی کریے یارا جدھر جائیے شریعت دی پمالی نظر آندی ہے کہ جڑے شریعت نو اپناندے نے سانوں تے وہی چنگے لگدے. اللہ نے پورا قرآن نبی پاک دی نعت بنا کے لیا تے جگہ جگہ تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آمد دا تذکرہ کیتا. تے جڑی آیت دا میں جز پڑھیا اللہ نے فرمایا تھا قد من اللہ علی المؤمنین. اے دا سادہ جہا ترجمہ ہے کہ اللہ کہتا ہے البتہ تحقیق مومنہ تے اللہ نے احسان کیتا. البتہ تحقیق اللہ نے مومنہ تے احسان کیتا. یا اللہ کا احسان فرمایا ہے, فرمایا اذ باس فیہم رسولا, انہاں نو اپنا یار دے کے نہ تے احسان فرما چھڑیا. کوئی سیانے بندے بیٹھے ہو کدی کسی نے اپنا یار کسی نے دیتا ہے نہیں دیتا کوئی بھی. سونے پاوے ملن ہزاراں آسانی یار ہے بٹانا یار کسی نے دیتا ہی نہیں جاندا. تے ویکھ اللہ کتنا لاجواب ہے جنہیں اپنا یار ہی عطا فرمایا ہے. ظہیر صاحب اللہ المؤمنین دی جگہ تے اللہ الناس بھی آ سکتا سی, لیکن اللہ نے اللہ الناس نہیں آکھیا, اللہ المؤمنین آکھیا ہے. اکبر مہر صاحب انہاں دے 2 سال دے قرآن حفظ کرتے نے تے اج ویکھ کے دل خوش ہوندا ہے. اللہ کرے آਉਣ والے وقت وچ اے وی ممبر تے بیٹھ کے تقریراں کریا کرن. اللہ المؤمنین دی جگہ تے اللہ الناس بھی نہیں آ سکتا سی, لیکن اللہ نے اللہ الناس نہیں آکھیا اللہ المؤمنین آکھیا. تسی آکھو گے بغدادی صاحب ایک ہی وجہ ہے, ایدہ سادہ کیا جواب ہے وے اللہ دسنا ہے چاہتا ہے لوگوں اللہ الناس ناسا وچ دے خناس بھی رہندے نے, ناسا وچ دے خناس بھی رہندے نے. اللہ کہتا ہے میں خناساں دے احسان نہیں کیتا, میں مومنہ دے احسان کیتا ہے. میرا سی سنیے سوا سے اللہ دا شکر ادا کر لیا تے رب کائنات دی بارگاہ دے اندر اے ہوئی عرض کر لیا بار بار شکر ادا کر لیا. اسی اللہ فضل رب اللہ اور کیا چاہیے, او فضل رب اللہ اور کیا سارا نہیں ہوتا دے اور کیا چاہیے کہہ لے فضل رب اللہ اور کیا چاہیے. مل گئے مصطفیٰ اور کیا چاہیے, مل گئے مصطفیٰ تے میرے نبی دی شان ہے وے. آج اگر کوئی منگنے والا جاوے او صبح لے کے جاوے تے دوپہر نو آوے, اسی کہندے تینوں یہ صبح دی تازی کھیل آ گیا ہے, اگر دوپہر نو دئیے تے شام نو کھیل آوے, اسی کہندے تینوں یہ دوپہری دی کھیل آ گیا ہے. اور میرے نبی دی شان ہے وے میرے نبی کسی نو عطا کر کے نہیں آندے اجے دے دنوں اگے دیتا ہے. میرے نبی کی آندے میں پڑھ کے جولی میری میری سرکار اللہ دی قسم بن کے جولی میری میری سرکار نے او مسکرا کر کہا اور کیا چاہیے, مسکرا کر کہا اور کیا چاہیے. عزیز سنی نبی پاک نہ ملا
تسی جامع بہار مدینہ تاج پورا دے اندر رہن والے ہو جڑا جواب دے گا تڑپ جاؤ گے یا اللہ ساری چیزاں تیریاں نعمت نے لیکن کسی دا احسان نہیں جتلایا اپنے یار دا کیوں اللہ نے فرمایا لوگو اے جڑیاں چیزاں نے انہاں دی مثل موجود ہے انہاں دی مثال موجود ہے یا اگر میری اکھاں نے علامہ صاحب دیاں میرے نال بھی سونیاں اکھاں نے اگر میرا چہرہ علامہ صاحب دا میرے نال بھی سونا چہرہ ہے اگر میرے ہاتھ نے انہاں دے میرے نال بھی خوبصورت نے اگر میری صحت ہے انہاں دی میرے نال زیادہ خوبصورت صحت ہے اوے اللہ نصر لوگو انہاں چیزاں دیاں دنیا دے مثالاں موجود نے میں انہاں دا احسان کیوں جتلاواں احسان دا جتلانا جس نوں میں بے مثل بنایا بے مثال جنوں میں بے مثل بنایا بے مثال بنایا حضرات وقال اللہ کہنے نبی مسالہ موجود نے میرے نبی دی مثال دنیا میں موجود کوئی نہیں میں اپنے یار بے مثل بنایا ہے بے مثال بنایا ہے جتنا اپنا یار سجایا ہے اور جتنا میں دنیا تے بنایا کوئی نہیں حضرات وقال دوسری وجہ یا اللہ ہاتھ بھی تیری نعمت نے اکھا بھی تیری نعمت زبان بھی تیری نعمت ہر چیز تیری نعمت ہے بلکہ اللہ قرآن میں کہنا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ اللہ کہنا ہے وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا میرا اللہ قرآن میں کہتا ہے میرے بندے ہو میں تو انہوں انہیاں نعمتاں عطا کیتیاں نے اگر تسی انہاں دا شمار کرو اگر تسی انہاں دی گنتی کرو تہاڈیاں گنتیاں ختم ہو جان گیاں لیکن میریاں نعمتاں ختم نہیں ہون گیاں تسی آکھو کہ بغدادی صاحب ہو کیویں آؤ میں دسنا آ جڑیاں اللہ نے دو اکھاں عطا کیتیاں نے انہاں دے اگے جڑے پپوتے نے جڑے پپوتے نے اگر بندہ اپنی مرضی نال اکھ کھول نہیں سکدا اپنی مرضی نال اکھ بند نہیں کر سکدا اللہ نے مشین لائی ہے اللہ نے بٹن لایا ہے اسی جدو چاہنے بند کر لینے جدو چاہنے کھول لینے آ جڑی زبان ہے یہ اندر جڑا لواب جنوں تھک گیا جانا ہے اگر ہسپتال وچ جائیے تو تے لکھیا ہوندا ہے تے ٹھکڑا بنا اگر ڈاکٹر دی دکان تے جائیے تے لکھیا ہوندا ہے تے ٹھکڑا بنا اسی یہ تھوک دی قدر نہیں کرتے تے جاؤ نہ کولوں پوچھو جنہاں دا تھوک خشک ہو جاتا ہے وہ آندے نے کوئی تل چیز مل جائے تاکہ میرا گلا ٹھیک ہو جائے اگر یہ تھوک نہ ہوئے میری تیری روٹی بھی ہضم نہ ہوئے میرا تیرا کھانا بھی ہضم نہ ہوئے تے میں گلا زیادہ نہیں کرتا مولا ہے تے بھی تیری نعمت نے لیکن انہاں دا احسان کیوں نہیں جتلایا اللہ کہتا ہے لوگوں میری بارگاہ دی اندر آن گے میں پوچھاں گا داسو زندگی کتھے گزار کی آیا ہے ثم لا تسألن یوم اذن عن النعیم اللہ قیامت والے دن ہر نعمت دے بارے جو پوچھے گا دس میں تینوں زندگی دیتی سی دس شب و روز کتھے گزار کی آیا ہے اپنی زندگی دے لمحات کتھے گزار
نے اپنا سر انور چودھری اکبر بیر صاحب اپنا سر انور نبی پاک سجدے اندر رکھ گے. اللہ آکھے گا سونیا اپنا چہرہ اٹھاؤ, اپنا چہرہ اٹھاؤ. نبی پاک چہرہ اٹھان گے, اللہ منہ مخائی وچ کی لوے گا. اور میں دسنا کہ اللہ اپنے یاروں کی آکھے گا اللہ پہ آکوے یار نو. جنہوں سمجھ ہوتی ہے بولے اللہ پہ آکوے یار نو. آج تیلوں نہیں انکاری او سجدیوں سر جھک لے, سجدیوں سر جھک لے. جا بخشی امت ساری او سجدیوں سر جھک لے. تے قیامت والے دن کی ہوے گا, اللہ آکھے گا ہر کوئی تیرا واسطہ پاوے, کس نو خالی موڑا. ہر کوئی تیرا واسطہ پاوے, کس نو خالی موڑا. او جے منا دا میں تیرا واسطہ, جے منا دا میں تیرا واسطہ. لوکی کہن گے بھئی یاری اوے اللہ پہ آکھوے. آئیے میں توانو تیار کر لیں تے بکتا نہیں ویکھنا پریشانی ہونا. کڑی کڑی کی ویکھنا کڑی ولو دو کڑیاں حضور دیتا کر دے. تیری زندگی دا پٹ ہاتھ رب دے, پاوے تا کر دے پاوے ٹھا کر دے. ربا واسطہ تینوں ماہی دیا زلفاں دا, اس محفل تے اج کرم دی چھان کر دے. تے حضرات وقار اللہ کہتا ہے انہاں بے وفاواں دا احسان کیوں جتلاواں جنہاں نے قیامت والے دن تیرے خلاف گواہیاں دینیاں نے. آؤ دوسری گل کراں, مولا ہے تے ماں باپ بھی تیری نعمت نے, اے اولاد بھی تیری نعمت ہے, اے رشتہ دار بھی تیری نعمت نے, اے سب کچھ تیری نعمت ہے. اے میرے یار رشتہ دار بھی نعمت نے, یا اللہ انہاں دا احسان کیوں نہیں جتلایا. اللہ کہتا ہے بندیا اے سارے تیرے جوندیاں دے رشتہ دار نے, اے سارے تیرے جوندیاں دے وفادار نے. جدو تیری روح تیرے جسم تو جدا ہو جانی ہے, انہاں تیرے ہاتھاں تو کڑیاں بھی اتار لینیاں نے, انگوٹھیاں بھی اتار لینیاں نے, اے جسم تو کپڑے بھی اتار لینے نے. بڑا کرن گے تینوں قبر تک لے کے جان گے, تیرا جنازہ پڑھ گے تینوں قبر میں اندر لے کے جان گے. تیری 2.5 فٹ چھوڑی ہوے گی, 6 فٹ لمبی ہوے گی, نہ کوئی بوا ہوے گا نہ کوئی باری ہوے گی. تیرا ماں باپ تیرے نال بڑا پیار کردا ہے, لیکن تیری قبر وچ چھڈ کے آ جان گے, مٹھ مٹھ مٹی پا کے واپس آ جان گے. حضرات وقار جدو بندہ مر جائے لوکی آندے نے جلدی کرو اسا واپس جانا ہے, لوکی آندے نے جلدی کرو وہ چاندی واری ڈرو نہ پڑیا. تے ہاتھ نہیں لاندے ڈر دے جنا لئی تو او پاپ کمائے. اج کتھے نے
جنہیں دن و دیری قبر وچ چھڈ کے آ جانا ہے انسان دے اودا جتلونا وہ جتھے ساریاں نے چھڈ کے آ جانا ہے اوتھے آمنہ دے لال نے پھیرا پا جانا اوتھے آمنہ دے لال اپنے قدم مبارک ٹھکانے لے اپنے قدم مبارک رکھنے لے تے حضرات وقار میں تے اللہ اوتھے کملی والا آوے گا او سن کملی ہیٹھ لکاوے گا ہر دکھ دور بچاوے گا تے کوئی بندہ چھپ نہ رہے آخر تو لے کے اڈ تک پنے لا الہ اورے کی دی زبان وچ اج کلمہ نکلیا کہ مقبول ہو جائے تے تھاریاں دا بیڑا پار ہو جائے پڑھو لا الہ اللہ تانوں مدینے لے جائے پڑھو پڑھو لا الا اللہ اے محمد پاک رسول اللہ کہتا ہے جنہیں سارے نے چھڑ کے آ جانا ہے اوتھے میرے یار نے آنا ہے اللہ دی قسم ہے او سنیو ایمانداری نال دسو جتھے کلیا رہ جانا ہے جدوں اللہ دے نبی نے آنا ہے عاشقاں دی قبر وچ عید ہو جائے تکبیر رسالت حیدری شان مصطفیٰ جنید بغدادی صاحب لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ لبیک لبیک یا رسول اللہ ہو جی انہاں پتہ چلیا کہ میرے نبی بے مثل نے تے بے مثال جتے سارے نے چھڈ جانا اوتھے نبی پاک نے اندھیری قبر وچ آنا ہے تے پھر اللہ دی قسم اوتھے عید ہونی پہلے من تو بڑا ڈر لگدا سی سرکار آ گئے ہن خیر ہے سرکار آ گئے ہن خیر اگلی گل مینوں کئی بندیاں نے آصف صاحب میں کارخانے ہوندا جاندا رہنا تے انہاں دی ساری ٹیم کوئی بندے نویں نے کوئی پرانے نو ویندے رہندے انہاں دے ذہن وچ سوال ہوندا ہے آصف دی تے مولوی صاحب دی بڑی یاری آپس وچ تے میں کدی کدی کلیاں دعا مانگنا تے آنا یا اللہ کتے نظر ہی نہ آوے جی زمانہ بڑا خراب ہے لیکن اج تک میں انہاں نوں نہیں آکھیا کہ تسی میرا نام لیا کرو تسی میرے نعرے لایا کرو میرے نال انج کریا کرو ظہیر صاحب کو بھی پتہ ہے انج دی ساڈی عادت ہی نہیں جتھے اسی پڑھے ہیں انہوں نے سانو کسی اگے دامن پھلانا دسی ہی نہیں بلکہ ظہیر صاحب ایک شعر پڑھن لگا تو اسی پڑھے لکھے سمجھ جاؤ گے یہ آرزو کرم اور ہم آپ سے کریں یہ آرزو کرم اور ہم آپ سے کریں یہ بھیک اسے دیجیے جس کا خدا کوئی نہ ہو یہ بھیک انہوں دیو جدا خدا کوئی نہیں اسی دے نبی پاک دے غلاماں تے اللہ ساڈا خالق مالک لو اگلی گل نبی پاک آئے تے زمانے دا رنگ بدلیا میں پڑھیا نا زمانے دا رنگ بدلے تے جیڑا بندہ میرے تیرے نبی نال وفا کردا ہے پیار کردا ہے آمینہ دے لال او دی کانڈ نہیں لگن دیندے بلکہ امیر المجاہدین علامہ خادم حسین ندوی صاحب رحمت اللہ تعالی علیہ دے ہوندے سن مالک نوکراں دی کانڈ لگن دیندے نہیں تسی آکھو کہ بغدادی صاحب یہ بھی گلاں کرتے تے آؤ حوالہ دے جاواں تفسیر نعیمی لکھن والے مفتی امین تفسیر نعیمی لکھن والے مفتی احمد یار خان نعیمی گجراتی رحمت اللہ علیہ اللہ کا شکر انہاں دے دربار تے بھی اسی گئے انہاں نے قرآن پاک کی تفسیر لکھنی شروع کی تھی 15 سپارے آپ نے لکھے سن تے آپ دا وصال ہو گیا کیسا ہو بندہ ہے جنہیں قرآن پاک کی تفسیر لکھنی شروع کی تھی تے چلے گئے جدو انہوں نے تفسیر لکھنی سی نا تے عاشقاں دی دنیا بکھری ہوتی ہے عاشق عاشق ہی ہوتا ہے
انہاں دے دل وچ آصف بھائی خیال آیا تے آندے نے کہ میرے دل وچ خیال آیا کہ احمد یار تفسیر مدینے والے دی شان وچ لکھنی ہے تے چل ہم مدینے جا کے اجازت ہی لے آئیے، چل ہم مدینے جا کے اجازت ہی لے آئیے۔ مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالیٰ علیہ سامان بنیا تے مدینے ڈوڑ گئے، سامان بنیا تے میں جھولی پھلا کے دعا کرنا کٹھے میں تے زی صاحب مدینے ملے سا ایک دوسرے نو 2017 وچ میں علامہ صاحب نو اوتھے ویکھیا، انہاں نے سانو ویکھیا، اوقات میری کوئی نہیں سی تے نہ ہی انہیں عمل سن، بس سامان بنیا علی کی ٹاؤن وچ ایک نعت پڑھنے سا سرگی ویلے لوکی آندے ہوندے سن ساڈا مولوی سویرے سویرے پتہ نہیں مدینہ کیوں یاد کردا ہے تے میں کہ ایک وقت آ ہی گیا سی مدینے والے نے بلا ہی لیا سی، مدینے والے نے کیڑی سی نعت وہ نعت میں سرگی ویلے پڑھدا ہوندا سا اے منڈے علی کی ٹاؤن دے، میں پوچھ لیا میں کہا والا بھی لب جائے تے میں سرگی ویلے اللہ نا سونیا میریاں سن لے صدا آقا جی کردا مدینے میں آقا جی کردے مدینے میں سونیا میریاں سن لے صدا آقا جی کردے مدینے میں آقا جی کردے مدینے میں آوا۔ حضرات وقار مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ علیہ آپ کہتے ہیں میں مدینہ شریف اندر چلا گیا ہے تاج پورے دے نوجوانوں عشق کرنا تے مرکز مدینہ بنا لو، اگر عشق کرنا تے قبلہ مدینہ بنا لو، پھر ویکھی تینوں عشق کرن دا مزہ بھی آئے گا سواد بھی آئے گا۔ اے دنیا دی دنیا دی ناپاک محبت تو اپنا جامت چھڑا لو، اے دنیا دی محبت تیرے نال وفاداری نہیں کر دی، لیکن میرے نبی دی شان سنے گا تڑپ جائے گا۔ مفتی صاحب آدھے میں مدینے گیا، میں مدینے گیا تے نبی پاک دے روزے دے سامنے ہاتھ بن کے عرض کی سونیا تیرا غلام آیا ہے، تیری شان وچ میں شان آئے تفسیر لکھنی ہے تے تیرے کو اجازت لین واسطے آیا۔ ہن مفتی احمد یار خان کہندے نے میں نبی پاک دے روزے دی حاضری دتی، اکھاں وچ آنسو آ گئے، تلے اقدس میں حالے دل سنانا یاد آتا ہے مدینہ یاد آتا ہے مدینہ یاد آتا ہے مدینہ یاد آتا ہے مدینہ یاد آتا ہے۔ مفتی صاحب کہتے ہیں میں حاضری دے کے واپس آ گیا، قبلہ قاری صاحب آندے میں واپس آیا، میں اتھوں مسلے خریدے، اے جڑیاں کیپاں خریدیاں مدینے دے وچ میں کھجورا لیا تے میں آکھیا یا جا کے بیلیاں نو دیاں گا، جا کے یاراں نو دیاں گا، کسی نو کیپ دیاں گا، کسی نو مسلہ دیاں گا، کسی نو کھجورا دیاں گا۔ آندے نے میں سامان لے لیا تے واپس ہون لگا تے اوندیاں میں ایک دکان وچ داخل ہویا، یا صاحب بالکل نویں گل حضرات وقار آندے نے میں داخل ہویا، جدوں میں اس دکان وچ گیا آندے نے مینوں ایک پین پسند آ گیا، ایک قلم پسند آ گیا، کیونکہ عاشق رسول سن، دل وچ خیال آیا احمد یار خان نعیمی اگر مدینے والے دی شان لکھنی ہے پھر قلم بھی مدینے دا ہی ہونا چاہیے، اگر مدینے والے دی شان لکھنی ہے قلم بھی مدینے والے دا ہی ہونا چاہیے۔ عشق کر دے صدا اپنی مرضی دے کم
اپنی مرضی دے کام کردا ہے آندے نے میں دکان والے کول پوچھیا بیلی ہے قلم کنے دا ہے اے پین کنے دا ہے اونے مینوں قیمت دسی آپ کہندے نے میں اپنی جیب وال نظر ماری میری جیب وچ پیسہ کوئی نہیں سی بچیا اینی قیمت نہیں سی مینوں بڑا دکھ لگا میں آکھیا سجنا رکھ لے آج میرے کو دی قیمت نہیں میرے کو پیسے نہیں تو رکھ لے ان تڑپ جاؤ گے مفتی صاحب آدھے میں رات پئی واپس آ گیا ساری رات سوچنا مولا کدی پیسے ہوندے تے قلم خرید لیندا لیکن میں بڑیاں چیزاں خرید چکیا سا کی کردا آدھے میں صبح جدوں میں واپس ہی آنا سی ادھر میں صبح واپس جدوں آنا سی میں پھر نبی پاک دے روزے دے سامنے گیا تے جا کے نبی پاک دے روزے دے سامنے ہاتھ بن کے عرض کیتی لجپالا پتہ نہیں زندگی وفا کرے یا نہ کرے یہ مینوں نہیں پتا اج میں آخری باری آیا یا اگوں پھر ہونا چاندی باری دا سلام قبول کر لو چاندی باری دا رزق قبول کر لو آندے میں صبح دا ویلے اکھاں بند کر کے تسبیح پیا پڑھنا اپنے نبی پاک دے درود و سلام پیا پڑھنا عارف سلطان حضرت سخی سلطان باو رحمت اللہ علیہ آپ فرماندے نے بے بسم اللہ
ایسی مفتی صاحب دا عشق رسول تے نبی پاک نے نوازے سن سجنا جڑا نبی نال وفاداری کردا ہے میرے نبی ادا ادار رہن دیندے نہیں ادار رہن دیندے مینوں یہ تے بڑیاں گلاں ہوندیاں نے پر فرمائشاں بھی نہیں تے وقت دا بھی مینوں بار بار خیال آوندا ہے کیوں جی چل ٹھیک ہو اور ظہیر صاحب آندے ہو کہ چنگا بندہ جو بیٹھا چھڈدا ہی نہیں پیا یاراں تے ہو گئے نے تے میں علامہ صاحب کو اجازت لے لینا پھر سدا ہی خیراں دی ہاں جی حضرت بلال علی بھی کر دیا ساری کریں گے علامہ صاحب میرے یار نے وفادار بھی بڑے مولویاں نال روزانہ ملاقاتاں ہوندیاں مولویاں دی بڑے ساتھ دے وہ آندے نے یا اللہ کدی راہ وچ ہی جاندے ہی تھوڑے اکبر صاحب نا ہسنا نہیں تھانوں رب دا واسطہ مسجد وچ بیٹھ کے نہیں اسی یہ وہ جگہ ہے اگر اتنے بہ کے ہساں گے تو قبر وچ نہیں آؤ گے یہ ادب دی جگہ اتنے نہیں تو مسکرا سکتے لیکن ہنسنا اتنے منع ہے یہ اللہ دا کار ہے ادب پہلا کرین ہے محبت دے کرینیاں وچ لو جی دوسری گل اس بعد سیرت حضرت سیدنا بلال حبشی اس بعد تقریر ختم لو جی علامہ صاحب اس گل تے میں مجمع اٹھائے نے کہ اللہ دا شکر ہے کہ لوکی گواہ نے بلکہ تھانوں ویڈیو وکھاواں گا راتی اسی وزیر آباد وچ پروگرام پڑھیا بڑی جنتا سی بڑے بڑے اتنے لوگ بھی آئے سن میں انہوں نے آخر تے کیا سی جے اٹھایا نہ تے مینوں گلمیوں پھڑ کے تے ممبر تو تھلے باہر چھڈیو تے لو تاج پورے والے میرا وعدہ ہے تواڈے نال جے تسی ستے ہو تے ستے بھی اٹھو گے جے بیٹھے ہو تے اونجی کھلو جاؤ گے سبحان اللہ لنگر دا انتظام ہے وے اے مہراں دی محفل ہے ہاں ایک چھوٹی محفل نہیں یہ اسی ہر سال مینوں علامہ صاحب آتے ہیں میں ہی بانی ہے محفل تے واقعی میں ہی ہاں یہ محفل اسی آپ ہی کراؤں تو سب یہ کہتے لوگوں کو اللہ نے بڑا بڑا دیتا ہے بڑا بڑا اللہ نے عطا کیتا ہے پر کوئی منگن والا آئیے تے انہوں 100 گلاں سنا دے تو چنگا پل ہے ٹک ہے تے منگن آ گیا میں کہا چھڑ جان تیرا تے نہیں لین آیا تینوں اللہ نے دیتا ہے تے وہ لین واسطے آیا صحیح گل ہے میں کڑھائی والے بھی بڑے ویکھے پر کلیجہ نہیں نہ پہنتا کہ محفل کراواں گے خرچہ ہوے گا تو کی بنے گا میں کہا کچھ نہیں ہوتا اللہ دا وعدہ جڑا ساڈی راہ وچ ایک دیندا ہے اسی 70 دیندے ہیں تیرا میرا وعدہ بدل سکتا ہے پر اللہ دا وعدہ نہیں بدلتا لو ایدے تے بس ہو جانی ہے مینوں تے لگدا ہے تہاڈا رج کرا کے جانا اس گل تے اے اج میں 10ویں واری کرن لگا راتی اوتھے 9ویں واری کیتی سی اپنی زندگی وچ 10ویں واری بڑی توجہ دے نال اللہ نے میرے تواڈے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو کنے پتر دتے سن چلو جی اے نیک دے سی بڑے اللہ خیر کرے تے پتہ کیا نے ساڈا مولوی ہر جمعے کوئی تقریر کردا تے میں کہا کیڑی کردے او نہیں ہے سانوں پتہ میں تو کدا پڑھی ہے اوئے ساڈے نبی دے کنے پتر سن 3 کنے سن یاد کرو اللہ کرے اگلی باری آواں تے پھر تسی زندہ ہو تے میں بھی زندہ ہواں تے میں پوچھاں تے تسی سینہ چوڑا کر کے آکھو قاری صاحب ہن سانوں یاد ہے نبی پاک دے پتر کنے سن تیاں کنیاں سن 4 پتر 3 تے تیاں 4 نبی پاک صلی اللہ علیہ وسلم دا آخری صاحبزادہ جد دنیا تو پردہ کر کے گئے وصال کر کے گئے تے آمینہ دے لال نے اپنے پتر نو ہاتھ دے چکی ہے اکھاں میں آنسو آ گئے تے صحابہ نے پوچھا سونیا روندے کیوں فرمایا میرا پتر سی میرا لال سی تے میرے سینے وچ ایک دل ہے تے اس دل وچ درد ہے تے میرا پتر گیا تے رونا لیکن واہ ویلا نہیں کردا سینہ نہیں پھاڑدا واہ ویلا بے ہوتا نہیں جدو نبی پاک دا پتر گئے نا تسی آکھو کہ قاری صاحب نبی پاک دے 3 پتر سن جوان کیوں نہیں ہوئے دنیا تو چھوٹے ہوندے ہی پردہ کر کے بجا تے سن نبی دا پتر نبی ہوندا ہے نبی دے پتر نبی ہوندے نے تے اللہ نے فرمایا سونیا مینوں گوارا ہی نہیں تیرے تو بعد نبی کوئی اور آونا نہیں تیرے تو بعد نبی کوئی اور آونا ہی نہیں جدو انہاں نے
کافراں نو پتہ چلیا تے کافراں نے میڑا ماریا چلو جی نبی پاک دے پتر دنیا تو چلے گئے نہ دوبارہ سن کوئی نہیں یہ ڈوڑ جان کے تے اسی اپنا کام شروع کران گے آواز قدرت آئی بوتھی بند کرو اے تواڈے نا ختم ہو جان گے تواڈیاں نسلاں ختم ہو جان گیاں میرے نبی دا نام بھی زندہ رہنا ہے تے میرے نبی دی آل بھی چلدی رہنی ہے تے اللہ نے نبی پاک دی شان وچ ایک سورت نازل کیتی جے تسی آندے ہو تے پڑھیے قرآن سن کے آکھو سبحان اللہ اللہ نے فرمایا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر فخر الدین رازی تفسیر کبیر دے اندر امام فخر الدین رازی رحمت اللہ علیہ نے ایک کوثر دے بارہ مانے بیان کیتے نے اگر ایک ایک کران دے وقت کوئی نہیں آؤ میں تین مانے بیان کرنا تے تقریر ختم کریے حضرات بکار کوثر دا مانا مقام محمود کوثر دا کوثر تو مراد قیامت والے دن اللہ اپنے یاد شفاعت دا سیرا بنے گا تے تیسری گل میرے نبی نو دو جوڑی میرے نبی نو اللہ نے جوڑی عطا کی تھی ایک دا نام حسن ہے دوسرے دا نام مولا حسین ہے تے میں پڑھ جانا رسول نادا بابا علی اجے بھی پوچھنا حسین بھی رسول نادا بابا علی اجے بھی پوچھنا حسین بھی حسین بھی ماں لبی دی حسین بھی ماں لبی دی اجے بھی پوچھنا حسین کی رسول لالا بابا علی اجے بھی پوچھنا تے سنو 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 حضرات بکار میرے نبی دے نواسے دی شان کی ہے حسین کو دے لبیچ پنیا ہے تیرا سونا امام چلیا حسین پنجتر دا پنجوا جیے اجے بھی پوچھنا جے تمہارے سمجھ نہیں ہوندی تے سار گلا میم جانے این جانے لین جانے تے حسین جانے اچھا سنو میم تو مراد نبی پاک این تو مراد مولا علی تے لین تو مراد قیامت دا دن تے جیڑا اس ٹپن نہیں مندا بندہ نہیں مشہور تے سنیا ذرا میم جانے این جانے لین جانے تے حسین جانے تے سنیا ذرا رزق منگنائی یا مال منگنائی خالی جولی دے وچ لال منگنائی رزق منگنائی یا لال منگنائی خالی جولی دے وچ لال منگنائی ون سخیدی نالین جانے این جانے تے حسین آخری شیر سنے اندھے بعد گل کریے حضرات وقار جگ دے جی سو کے جی سو او دل حشر دے نایوں کے جی سو جگ دے جی سو کے جی سو او دل حشر دے نایوں کے جی سو خلد جانے حسنین جانے این جانے تے حسین جانے میرے نبی نو اللہ نے دو نواسی عطا کیتے کو سرد مراد مار فخر الدین رازی کہندے نے ابھی دو نے یہ حضرات کراؤ جڑی گل لگا کرن اے دے وچ میلاد ہونا ہے اے دے وچ میرے نبی دی شان ہونی ہے اے دے وچ میرے نبی دی اہل بیت دی مقام ہونا ہے یمن دا ایک بندہ انہیں میرے تیرے نبی دا کلمہ پڑھیا آخری گل وعدے دے مطابق فرمایا شفاعت وچ پوریاں کراں گے اس یمن دے بندے نے میرے تواڈے نبی دا کلمہ پڑھیا علامہ ظہیر رضوی صاحب آندا جدوں میں نبی پاک دا کلمہ پڑھیا آندا جدوں میں کلمہ پڑھنا میرا سینہ ٹھرنا میرے کلیجے ٹھنڈ پہ جانی آندا میرے دل وچ آرزو پیدا ہو گئی میرے دل وچ تمنا پیدا ہو گئی آندا
کر دے جس نبی دے کلمے وچ اتنی ٹھنڈا کے اس نبی دے چہرے وچ کنی کہ ٹھنڈ ہوئے حضرات الوقار آندہ میں جنہیں ہتھاں دے کلمہ پڑھیا سی انہوں آکھیا سجنا میں تینوں بھی نبی دا کلمہ پڑھنا میرے گلے تے ٹھنڈ پہ جاندی ہے تے میرا جی کردا ہے جس نبی دا کلمہ اینی ٹھنڈ دیندا ہے انہاں نوں مل کے آواں انہاں نوں ویکھ کے آواں تے دس نبی پاک کتھے رہندے نے انہاں دا کیڑی جگہ ہے انہیں آکھیا میرے نبی دا شہر مدینہ ہے کھجورا والا شہر ہے مدینہ سجنا میں نو پتا دس انہیں سامان بنیا سامان بن کے مدینے آل توڑ پیا چودھری اکبر صاحب ساری زندگی یہ گلہ یاد رہن گیا تو تسی آنکھوں کے باقی کسی نے گل سنائی سی انہیں سامان بنیا مدینے آ گیا جنہوں مدینے آیا ایتے کر کے صحابہ دا ہجوم لگ گئے بچ میرے تیرے نبی تشریف فرمانے انہیں نبی پاک نو ویکھیا کوئی نہیں سی ایک صحابی دے مونڈے تے ہاتھ رکھ کے گل ہے او سجنا میں یمن وچوں آیا تے نبی پاک نو ملن آیا مینوں دسو تواڈے وچوں نبی کون ہے تواڈے وچوں اللہ دا رسول کون ہے اگر او صحابی آ جندے تے میں انہاں دیاں جُتیاں سر تے رکھ کے پھردا جیڑا انہاں نے جواب دیتا او صحابی آکھ لگے او یمن وچوں آنا لیا اگر میں دساں تے لطف نہیں آنا میں دساں تے سواد نہیں آنا میں دساں تے مزہ نہیں آنا مزہ تا ہے اسی سارے بیٹھے آپی بوجھ لے اینا وچوں نبی کون آپی بوجھ لے اینا وچوں اللہ دا رسول کون تے آندے نے میں اس بندے نو آکھیا پھر بھی انہاں دی کوئی نشانی دس دے انہاں دی کوئی نشانی دس دے او صحابی آندے نے میرے نبی دی نشانی ہے چاند دے سورج رقص کر رہے وہ سارے نبی نے کہ میں اللہ سب سونے تو سونا ہے چہرہ حضور دا سب سونے تو سونا ہے چہرہ حضور دا سب علامہ عزیز صاحب میں آج بجت وچ آ گیا مینوں نہیں پتا میں کی کہنا پیا لیکن مینوں بجت آیا اللہ جاندا ہے اللہ میری اس بجت نو جاری رکھے اللہ میری اس لین نو جاری رکھے تے جنہاں نے میرے نبی دا چہرہ تکیا انہاں دا کی بنیا تن من والا جس نے دیکھا چہرہ کملی والے کا رزاق مہر صاحب ادھر میرے آل تک کیوں آندہ اے بھی نبی نہیں اے بھی نبی نہیں بیلا خرچ دو میرے تیرے نبی پاک دے کوڑ گیا ان نبوتی بینی بینی خوشبو ہویا گئی ان نبوتی بینی بینی مٹھی مٹھی
خوشبو آئی اینج کر کے نبی پاک دا ہاتھ مبارک پڑیا تے چوم کے کہندا سونیا اگر اللہ جھوٹ نہ بلاوے تے میرا دل گواہی دیندا ہے تسی اللہ دے سچے رسول بن گئے تسی اللہ دے سچے رسول بن کے آئے ہو ہن وقت نہیں اگر گیا ہن کی کرا حضرات وقار ہن مینوں اتنا کہ پتہ ہے شیخ سعدی رحمۃ اللہ علیہ نے اپنی کتاب وچ لکھیا ہے کہ جدوں اونٹ مس جائے نا مس جائے تے ایک من دی بجائے دو من پار چک جاندا ہے انجی گل کہ نہیں جدوں اونٹ مستیا ہوے تے تسی تے نبی پاک دے امتی ہو تے عاشق دے سامنے جدوں محبوب دا ذکر ہوندا ہے تے وہ مس جاندا ہے تے ہن تے پائے سے دن بھی چڑھ جائے تے سردی خیر آ جائے کئی بندے دے رنگ اڈ گئے نے ہن پتہ نہیں سویر پہ جانی نا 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 کاکا جلدی میں کوئی گل نہیں بڑی لمبی ہے مینوں ہی جلدی جلدی پیا مکاؤنا انہیں نبی پاک نے ویکھیا تے آندا جی تسی ہوئی ہو آپ نے فرمایا ہاں تے آندا جی میں یمن وچوں آیا تے سونیا 80 قبیلیاں دے وچ میرا بھی پنڈ یعنی قبیلہ پنڈ 80 قبیلیاں وچ میرا بھی ایک قبیلہ ہے تے اس قبیلے دا آندا جی کیم صاحب میں چوتھری ہاں اس قبیلے دا میں نمبردار ہاں سونیا میرا جی کردا ہے میرا جی کردا ہے میرا جی کردا ہے میں تہاڈا کلمہ پڑھیا ہے تے میرا جی کردا ہے 79 قبیلیاں نوں بھی تہاڈا کلمہ پڑھاواں تہاڈا غلام بناواں تے سونیا میں پڑھا تے چھڑنا ہے تے انہاں دسو دیو گے کی انہاں دسو دیو گے کی ہن میں کی کراں شعر ہی شعر پڑھی جاواں تے کام تساں کہنا مولوی نوں شعر ہی آوندے نے پر کی کراں اج گل ہی کوئی اونے نا آکھیا سونیا کی دیو گے میرے نبی مسکرا کے آکھن لگے جا تینوں جنت دیاں گے جا تینوں یہ نہیں تساں آکھی یہ تساں سبحان اللہ نہ آکھی اگلی گل تے میرا تہاڈا وعدہ میں تھلے بہ جانا تقریر ایتھے ہی ختم ہو جائے گی میں تانوں ویکھنا میرے نبی نے آکھیا تینوں جنت دیاں گے تینوں جنت دیاں گے تینوں جنت دیاں گے تے میرے تیرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا تینوں جنت دیاں گے حضرات وقار جدوں انہی گل سنی تے انج کر کے سر ہلایا آندا سونیا نا مینوں اے سودا منظور نہیں مینوں اے منظور نہیں ہن صحابی ویکھ کے حیران ہو کے کہن لگے او یمن وچ آون والیا لوکی نمازاں پڑھدے نے جنت واسطے روزے رکھدے نے جنت واسطے زکاتاں دے دے نے جنت واسطے تینوں مفت وچ لبر دئیے تے سنیا جنرا انہیں آکھیا نا مینوں اے سودا منظور نہیں نبی پاک نے پوچھیا کی وجہ ہے آندا سونیا جنت دے اوتر لب گئی سی جدن میں تیرا کلمہ پڑھیا سی آئے ہائے جنت دے اوتر لب گئی سی جدن میں تیرا کلمہ پڑھیا سی حضرات دے وقار بل کے میں تے اللہ تجھ سے اور جنت سے مطلب کیا میرے نبی نے فرمایا تینوں 80 اونٹ دیا گا مال نال لدے ہون گے جا تیرا انعام ہے آندا سونیا مینوں منظور ہے ہن پھر ٹریا تے واپس آ گیا ہاتھ بن کے آندا سونیا ایک مسئلہ اور ہے اگر اجازت دیو تے بولا فرمایا بول آندا سونیا اگر میں مر گیا زندگی دا پتہ نہیں اگر میں دنیا تو چلا گیا تے میرا انعام کینوں دیو گے میرے نبی نے فرمایا تیرے وارثاں نوں دیاں گا تیرے جڑے پتر نے انہاں نوں دیاں گا پھر ٹریا تے پھر آ گیا آندا سونیا ایک آخری گل میرے نبی نے فرمایا بول آندا سونیا اگر میں گیا تے میرے وارثاں نوں ملے گا
تے جے تسی پردہ کر گئے تے تسی دنیا تو ظاہری طور تے تشریف لے گئے تے پھر کی کرو گے؟ میرے نبی نے اپنے لال حسن دے مونڈے تے ہاتھ رکھیا چوک گیا کل لگے اگر میں دوں گیا تیرے وارث نہ ملے گا اگر اسی گئے تے میرے وارث تینوں انعام دین گے میرے وارث تینوں انعام دین گے انہیں آکھیا جی مینوں لے کے دے دیو علی پاک نے لے کے دے دیتا انہیں رکا لیا تے یمن آ گیا تے جنہ بندیاں دی شادی ہوئی ہو جلدی سمجھ آن گے انہیں جدو واپس گیا تے کار وچ گورنمنٹ انتظار پہ کر دیے گورنمنٹ آکھن لگے کی لے کے آیا انہیں آکھیا رکا لے کے آیا آدھی دا کی کرا گے انہیں کیا چپ کر جا انہیں سنبھال کے رکھ دے انہیں سنبھال کے رکھ دے انہیں آکھیا وجہ انہیں آکھیا تینوں تے لگ رہے رکایا میں نانا جدو یوکھا ویلا آئے گا اے رکایا سی سامنے ترا گے اے رکا ککھا دا نہیں لکھا دا بڑھ جائے انہیں لگا تبلیغ کرن کسے بندے نو تبلیغ کردا کلمہ پڑھاوندا علامہ ظہیر صاحب 2-3 سال لگ گئے انہیں جدو 79 قبیلیاں نے کلمہ پڑھ لیا 80 اونٹاں دا انعام لین واسطے مدینے آ گیا 3 سال بعد مدینے آیا انہیں جدو مدینے آیا ایک صحابی نے دی نظر پئی انہیں پوچھیا سجنا نبی پاک کتھے ملن گے نبی پاک کتھے ملن گے او دیاں اکھاں وچ آنسو آ گئے او دیاں اکھاں وچ آنسواں دی لڑی لگ گئی تے رو کے آندا ٹر گئے یار محبت والے تے لے گئے لالی مدینے کی دودھ آیا ہے انہیں آکھا ہے جو 3 سال بعد آیا انہیں آکھا میرے نبی تے دنیا تو پردہ کر گئے نبی پاک نے دنیا تو ساری توڑ نے تشریف لے گئے انہیں آکھا منو اونا دی قبر تے لے جاؤ منو اونا دے مزار تے لے جاؤ انہیں ٹریا ٹریا میرے نبی دی قبر کو لایا ہاتھ رکھ کے روندے تے آندہ سونیا کدی اج تسی اپنے ہتھاں نال انعام دیندے مزہ آ جانا سی یہ روندا اے دے موڈے تے ایک بندے نے ہاتھ رکھیا جدی 350 سال عمر تے نام حضرت سیدنا سلمان فارسی انہوں نے ہاتھ رکھیا دے آکھن لگے رونا چل تیرا انعام تینوں لے کے دیا انہیں ٹرے ٹرے مولا علی دے گھر چلے گئے دروازے نو دستک دیتی علی پاک نے پوچھیا کون ہے سلمان نے اکھاں بند کر دیا ہاتھ بن لے تے رو کے آندے سونیا تیرا غلام آیا نبی پاک دا نوکر آیا انہیں دروازہ کھلیا تے دروازہ کھلیا ویکھیا علی پاک نے سجے موڈے تے زمزم میں کھبے موڈے تے جو دیاں روٹیاں نے سکے ٹکر نے علی پانی وچ پگو کے کھائی ہوندے نے علی پانی وچ پگو کے کھائی ہوندے نے او غربت دا رونا رونا لے ہو اللہ دے نال ہر ویلے شکوے کرن والے ہو
بے خری پوری کائنات دے واسے مشکل کشا بن کے آئے کی بن کے آئے لیکن عاجزی ویکھ علی پاک نو اس بندے لے حضرت سلمان نو حج ماری آدھا جڑے آپی میں سکے کھاندے لے انہوں نے مینوں انعام کتھوں دینا ہے سلمان آکھے لگے نالا تینوں نہیں پتا اے میرے نبی دا کار ہے اے میرے نبی دی اہل بیت ہے علی نے فرمایا سجنا اگر اج رات ساڈا پرونا بن جے صبح تیرے انعام دیاں گا گل لگی جے مکل لیکن میں تانوں کھلار کے جانا ہے تساں کھلو کے دا جواب دینا ہے تے میں ویکھنا کیڑا کیڑا اٹھدا ہے حضرات بکار علی پاک نے آکھیا جناب ساڈا پرونا بن جا انہیں آکھیا اللہ جپالا منظور ہے مسجد نبی وچ سو گیا رات نو سجا پاسا مار دے آندا انہاں نے کتھوں دینا ہے جڑے اپنی سکیاں روٹیاں کھاندے نے تے کھبا پاسا مار کے آندا ہے اے جیڑا چہرہ ہے کسے جھوٹے دا نہیں لگدا ایڈا سونا چہرہ کسے جھوٹے دا نہیں لگدا اور رات نے بڑی مشکل گزاری دن چڑھیا انج ہاتھ بن لے تے علی پاک دے بوے والے جویندا جویں زلیخا پہلی واری حضرت سیدنا یوسف علی نبینا علیہ السلام نو بیندی سی ہن علی پاک آئے نال اپنا لال حسن پاک نال فرمایا چل تیرا انعام دئیے بڑی توجہ دے نال میری گل ضائع نہ کریو کہ اس گل دا جواب دینا جے حضرات بکار علی نے اپنا نال نال لیا حسن پاک نو نال لیا اگے اگے علی نے پیچھے پیچھے مولا حسن لے اودے پیچھے سلمان فارسی نے اودے پیچھے یمن دا بندہ ٹرے ٹرے مدینیوں باہر آ گئے جدوں مدینیوں باہر آئے ایک ریتلا قبیلہ ایک ریتلا ٹیلا آ گیا ایک ریتلی زمین آ گئی اس بندے دے دل وچ جڑی اینی امید سی وہ بھی ختم ہو گئی آدھا مینوں تے ایسی انہاں دا کوئی واڑا ہوے گا انہاں دی کوئی حویلی ہوے گی ایتھے تے ریت علی پاک نے اپنے پتر نو انج کر کے کھلاریا اینو آکھ لگے یمن وچ ہوਣ والیا دس میرے کو انعام لینا ہی یا میرے پتر کو لینا ہی آدھا سونیا مینوں تے پیر چاہیے لے چاہے ککڑا تو مل جان مینوں تے انعام چاہیے چاہے تسی دے دیو چاہے تہاڈا پتر دے دے سنیا جڑا آخری گلاں نے میں تانوں اٹھا کے جانا ہے علی نے اپنے پتر نو ایک سوٹی دتی ایک چھڑی دتی علی دے لال نے انج کر کے گول گدارا وایا انج کر کے گول گدارا وایا ہاتھ زمین وچ پایا مٹی دا انج کر کے مٹو ریت دی انج کر کے مٹھی لئی پچھو ایک رسی نکلی علی دے لال نے رسی پکڑی آکھیا اڑا یمن وچ ہوਣ والیا انج کر کے اس لگام نو تھم لے انہیں لگام پھڑ لئی آندا ایدا کی کراں گا فرمایا ٹری جا ٹری جا ٹری جا لیکن مڑ کے پیچھے نہیں ویکھنا پیچھا نہیں ویکھنا ہن ٹری جاندا آندا ایدا کی کراں گے اچانک دے کناں وچ ٹن دی آواز آئی جویں ڈنگراں دے گلیاں وچ ایک ٹلی ہوندی ہے او کھڑکی آندا ایک ہو گیا ہے پھر کھڑکی آندا دو ہو گئے پھر کھڑکی آندا 40 ہو گئے پھر کھڑکی آندا 50 ہو گئے پھر کھڑکی آندا 60 ہو گئے پھر کھڑکی آندا 70 ہو گئے پھر کھڑکی آندا 75 ہو گئے ہن میں تانوں اٹھا کے جانا ہے 5 نقطے باقی رہ گئے پھر کھڑکی آندا 76 ہو گئے پھر کھڑکی آندا 70 ہو گئے پھر کھڑکی آندا 78 ہو گئے پھر کھڑکی آندا 79 ہو گئے اٹھنا جے آندا پھر کھڑکی تے میں کیا 79 ہو گئے پھر کھڑکی آندا 80 ہو گئے آندا میرے کو ریا نہ گیا جے نہیں آندا میرے کو ریا نہ گیا میں اج کر کے پیچھے ویکھیا اٹھا دی قطار تے ماں دے نال لدے ہوئے آندا میں ویکھ کے حیران علی دا نال آکھ لگا جاؤ بے صبریا ہی نکلی ہے جاؤ بے صبریا نکلی ہے کدی اج مڑ کے پیچھے نہ ویکھدا تیرے ساہ ختم ہو جانے سن لیکن ٹن ٹن دی آواز ختم نہیں سی
لو جی تسی کھلوتے اللہ تواڈیاں جوانیاں اور بزرگاں نو اللہ لمبی صحت والی عمر عطا کرے. ہن وقت کوئی نہیں رہا تے میری تواڈے نال